السلام علیکم، کی حال چال ہے تہاڈا؟ ٹھیک ٹھاک ہو تسی سارے؟ کیسی طبیعت ہے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسی سارے ہسدے رہو تے وسدے رہو۔ کھانے دی تیاری ہون لگی ہے، کھانا میں بنان لگی ہاں۔ اج بنا رہی ہاں ماش دی دال۔ ماش دی دال بہت سارے لوکاں نوں پسند ہوندی ہے تے بعض لوک تے بالکل ہی نہیں کھاندے، اوہناں نوں گیس کر دیندی ہے۔ پھر ادرک وغیرہ پا کے بناؤ تے بہت اچھی بندی ہے۔ تے ایہہ کل میں بنایا سی بکرے دا گوشت تے ایہہ بچ گیا شوربا۔ تے میں آکھیا وی ہن ایہہ میں اکثر اس طرح کرنی آں، ایہہ میری اپنی ہی سمجھو ایجاد اک قسم دی کہ میں اگر مرغی دا وی شوربا بناواں، بکرے دا بناواں، بہرحال شوربا جدوں بچ جاندا وے تے اودوں فیر ایہدے وچ دال میں کر کے پا دینی آں تے بڑا ٹیسٹی دال دا وی ٹیسٹ ہو جاندا، شوربا وی ٹھکانے لگ جاندا وے۔ اج ہن میں شوربا ٹھکانے لان لگی آں تے نال پا داں گی ماش دی دال۔ تے ایہنوں اسی چ پاواں گے، ایہنوں بھیوں دیواں گی، تھوڑی دیر بھجے گی۔ تے ایہہ میں پتی لے کے آئی پچھوں، پتی والا اپنا فل کیتا ڈبہ، ایہہ ختم ہو گئی سی۔ تے ایہہ والی یارکشائر اسی یوز کرنے آں۔ ایہہ والی پتی بڑا پیک آندا وے اور خاصا ساڈا میرا خیال 2 مہینے توں وی زیادہ ایہہ نکل جاندا وے۔ اج ایہہ خالی ہو گیا وے، اسی ایہنوں ہن سٹ دیواں گے باہر۔ چلو بھئی، ایہنوں اس پانے آں اسی ڈبے وچ۔ چلو بھئی، ایہہ دیکھ لو باہر دا سوہنا سوہنا سنی ڈے، سنی ڈے، سنی ڈے۔ تے اسی ہن بھیوئیے دال۔ اسی جنہاں زمانیاں وچ بڑے ہوئے، اس طرح وافر مقدار چ چیزاں نہیں ہوندیاں سن تے نہ ہی رزق نوں ضائع کیتا جاندا سی۔ تھوڑی بچی ہوئی چیز نوں وی استعمال کیتا جاندا سی۔ رات دا بچیا ہویا کھانا دوسرے دن صبح ناشتے چ سالن کھا لوو یا اوہنوں گرم کر کے ہانڈی نوں رکھ دتا جاندا سی کہ بھئی دوسرے دن اسی کھا لواں گے۔ روٹیاں بچیاں ہوئیاں اوہ کھا لئیاں جاندیاں سن، کوئی چیز ضائع نہیں کیتی جاندی سی۔ پر سانوں اوہی عادت پئی ہوئی ہے، اسی تھوڑی جیہی وی چیز بچ جاندی ہے نا، اسی کہنے آں کہ چلو بھئی ایہنوں ضائع کیوں کرنا، کیونکہ رزق نوں ضائع نہیں کرنا چاہیدا کسے صورت وی۔ بھئی اپنا اوہنوں پکاؤ تے اوہنوں کھاؤ۔ تے چلو بھئی اسی ہن ایہنوں ایتھے رکھ دینے آں تے نال نال اسی ایہہ گلاس نوں ایدھر کر دینے آں۔ تے چلو ہن میں تھوڑی دیر تک دال بھج جائے گی، ادرک کٹ کے پاواں گی وچ، تہانوں میں دس دیواں گی کہ کس طرح پانا وے۔ ایہہ میں بھیوں کے رکھیا ہے تخم ملنگا، تے بھئی ایہدا وی میں کوئی تہیا پانچا کرنا وے، ہن شربت بنا کے پینا وے۔ ایہہ مینوں بڑا چنگا لگدا ہے کیونکہ اج کل گرمی چل رہی ہے تے ایہنوں وی اسی بنا کے پیواں گے۔ نیچے میں کم کاج نپٹا کے اپر آ گئی ہاں تے اپر میں جانا اج ڈاکٹر دے کول، اپائنٹمنٹ، چیک اپ ہے میرا۔ تے اس توں فیر میں ہن کپڑے کڈھے نیں۔ ایہہ والا میں پان لگی ہاں سوٹ، ایہہ جیہڑا ایہہ سوٹ ہے تے ایہہ میں نال ٹراؤزر پاواں گی۔ ٹراؤزر میں بہت گھٹ پانی ہاں، بہت زیادہ ہی گھٹ پانی ہاں۔ زیادہ میں شلوار دا استعمال کرنی ہاں۔ پر ایہہ کہ ڈاکٹر کول جانا ہے، اس دن فیر میں ٹراؤزر ہی پا کے جانی ہونی ہاں۔ تسی کہو گے ایہدے وچ کیہڑی سائنس ہے؟ ایہدے وچ سائنس ہے وے کہ گوڈا دکھانا ہے ڈاکٹر نوں، تے جدوں اوہنے گوڈا دیکھنا، فیر شلوار دا پائنچہ اپر جاندا نہیں ہے، تے فیر گوڈا دکھان واسطے پونچا ہونا چاہیدا کھلا۔ تے فیر کھلے جیہے پونچے دا لیا ہویا میں اک ٹراؤزر، تے جو ڈاکٹر کول جانی آں نا، تے فیر میں اس دن ایہہ پا کے جانی آں۔ تے اج چلے آں اسی اپنی سرجری۔ ایتھے کلینک نوں کہندے نیں سرجری، اسی جیویں کہندے آں ڈاکٹر دے کلینک تے چلے آں، اوتھے، ایتھے کہیا جاندا سرجری۔ اج سرجری جا رہی آں میں۔ تے چلو بھئی، ایہہ کپڑے بدلاں، چھیتی چھیتی نہاواں، ٹائم ہون والا ہے جان دا۔ 2 وجن والے نیں، 3 وجے میرا ٹائم ہے۔ تے بس اسی ہن فٹافٹ نکلاں گے۔ ایہہ جیہڑا شوربا میں کڈھیا سی تہاڈے سامنے، ایہہ دیکھ لو، ایہہ گیا جے اندر۔ تے جیہڑی میں دال بھیوئی سی نا، تہاڈے سامنے میں دال بھیوئی سی، اوہ وی ایہدے وچ شامل کر داں گی۔ تھوڑی جیہی میں پاواں گی کٹی مرچ تے نمک تھوڑا جیہا ایہدے وچ ایڈ اسی کراں گے، کیونکہ لال مرچ تے ایہدے وچ موجود ہے۔ کل میں بھندے ہوئے فیر اوہ وی پائی سی لال مرچ، ہری مرچ تے پا لئی سی، لیکن کٹی مرچ پا لو، تھوڑا جیہا ذائقہ وی اچھا ہو جاندا وے تے سواد بن جاندی ہانڈی۔ ہن میں ایہنوں ایہدے وچ پا کے بس اوہ گل ساری آ جاندی ہے فیر اوہی کہ اندازے والی، کہ اندازے دے نال میں جیہڑا ہے نا، ایہنوں بس شوں ہوئے گا، اینا جیہا شوربا وے، دال بھجی پئی ہے، تے بس اوہنے فٹافٹ ایسا گل جانا وے تے ہانڈی تیار ہو جانی۔ تے ہن میں تیار کر کے نا، اوہ دیکھ لو تہاڈے سامنے ہن میں پانی آں، ایہہ میں پان لگی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ میں اس وچ پا دینی آں تے اسی ایہنوں بند کر دیواں گے اور اس توں بعد فیر میں تہانوں ایہدی فائنل شکل وی دکھا داں گے۔ اس طرح کدی وی شوربا وغیرہ بچ جاوے، کوئی کھانا بچ جاوے، مطلب اوہنوں استعمال کر لینا چاہیدا وے۔ اوہنوں ویسے وی کھا سکدے ہو تسی دوسرے دن سادہ، لیکن اس طرح ہوندا کہ اک نویں چیز بن جاندی اے تے بندہ ذرا کہندا بھئی اج دال پکائی اے تے اوہ چ گوشت دا وی ذائقہ ہوندا وے۔ اس طرح فیر اک ورائٹی بن جاندی اے۔ بہرحال ہن میں ایہنوں بند کراں ایہنوں تے ذرا جیہا کرے گا شو تے فیر میں تہانوں دکھانی آں۔ ایہہ لو جی، دیکھو بھئی گرما گرم دال ماش تیار اے۔ شوربے وچ اسی بنا لئی اے، بہت ٹیسٹی بندی۔ کدی وی تہاڈا شوربا گھر وچ بچ جاوے تے بھئی ایہنوں ٹرائی ضرور کریو۔ سب توں وڈا مسئلہ مینوں ہوندا کہ جدوں اپروں دکھان لگنی آں، ایہدے کیمرے دے اپر دھواں آ جاندا وے، اس توں کلیئر تصویر نظر نہیں آندی اے۔ بہرحال، ایہہ وے کہ دال بالکل تیار اے۔ ہن میں چلھا کر دیواں گی بند، اسی فلیم کر داں گے ایہدا بند تے اللہ اللہ تے خیر صلا۔ بس ایہدے اپر میں ہن جدوں ایہنوں پلیٹ چ کڈھاں گی، ڈونگے چ کڈھاں گی، تھوڑا جیہا میں ایہدے اپر ادرک پا دیواں گی تاکہ ادرک ذرا اچھا لگدا وے نال۔ بس اس توں علاوہ ہور کچھ نہیں ایہدے تے کرنا۔ 15 منٹ ہلے ہیگے نیں میرے جان وچ، تے میں کہیا چلو تھوڑا جیہا میں کوئی خبر شبر دیکھاں، کوئی اپنی ویڈیو جوڑاں یا کچھ کراں۔ ہن میں فون نال کراں گی کچھ۔ نال میں لے آئی ہاں پستہ۔ میں کہیا چلو ہلکی پھلکی بھوک میں ہلکا پھلکا ٹک تے نہیں اے، پستہ کھانے۔ چمکدا ہویا دن، فیر سنی ڈے، تے میں پہنچ گئی ہاں سرجری توں باہر۔ ایتھے ساڈے ڈاکٹر بیٹھدے نیں۔ میں اندر جاواں گی، ہن اسی چیک اپ کرواواں گے اپنا تے فیر اسی گھر واپس جاواں گے۔ تے ایہہ دیکھ لو بھئی، ساڈی سرجری دیکھ لو۔ تے میں تہانوں سامنے روڈ وی دکھانی اے۔ مچھلی پلا کھلاؤں تجھے، مچھلی پلا کھلاؤں، ہم سندھ کے رہنے والے مانو، مہمان نواز ہیں سارے۔ ہیلو، اسی دکھا کے نکل آئے آں اندروں، ڈاکٹر نوں دکھا کے باہر آ گئے آں۔ تے ہن میں ایتھے، بڑے خوبصورت پھل مینوں نظر آ گئے نیں۔ فیر جتھے جانی آں، مینوں پھل ضرور نظر آ جاندے نیں۔ تے انے پیارے پھل نیں، انے پیارے پھل نیں۔ ایہناں دیکھو کنے خوبصورت پھل نیں۔ تے فیر میرا دل ہی نہیں کردا کتے جان تے۔ میں تہانوں پچھوں دکھانی آں۔ مچھلی پلا کھلاؤں تجھے، مچھلی پلا کھلاؤں، ہم سندھ کے رہنے والے مانو، دریا کنارے ہیں بسے، ہم سندھ کے رہنے والے مانو، کنارے ہارے۔ مچھلی پلا کھلاؤں تجھے، مچھلی پلا۔ ہیلو۔ Yeah. Beautiful flower. مچھلی پلا کھلاؤں تجھے، مچھلی پلا کھلاؤں۔ بڑا چنگا پیا لگدا اے۔ پچھے پھل نیں، زبردست پھل، اور اس سائیڈ تے مسجد اے۔ تے مسجد وی میں تہانوں دکھا دینی آں، بہت پیاری۔ ظاہر اے مسجد تے ہوندی پیاری اے۔ ایتھے وی پھل لگے نیں۔ ایہہ مین، میں تہانوں ایہدا دروازہ وی دکھانی آں۔ مسجد ساجدین، مسجد ساجدین اے، اور تسی پھل دیکھو کنے پیارے لگے نیں، کیونکہ پھلاں دا سیزن اے نا۔ تے کتے وی چلے جاوو، تہانوں انے حسین پھل نظر آندے نیں کہ بندہ دیکھدا ہی رہ جاوے۔ میں تہانوں نال دکھا دینی آں، ایہہ مسجد دا مین ڈور اے، خاصی بڑی مسجد اے، خاصی بڑی مسجد اے۔ اس سائیڈ تے اک ڈور اے، اک دوسری سائیڈ تے وی ڈور اے۔ مسجد ساجدین۔ مسجدِ ساجدین، زبردست، بڑی خاصی بڑی مسجد اے، بالکل ساڈی سرجری دے سامنے وے۔ سرجری توں اسیں نکل آئے آں ڈاکٹر نوں دکھا کے، تے ڈاکٹر نے کجھ ٹیسٹ لکھ کے دتے نیں تے کجھ نال اوہناں نے ایکس رے اک لکھ کے دتا اے ٹیسٹ۔ اک اوہناں نے دوائی دتی ہور، ویسے تاں اسیں کھاندے آں درد دی، پر کہیا بئی کھا لئیو، ہیوی ڈوز دی کوئی دوائی دتی اے، ہو سکدا تہانوں ایہدے نال نیند بہتی آوے۔ تے میں کہیا لو بئی ہن ٹرائی کرنے آں، پتا چلے ستی ستی سوں جاواں۔ بہرحال ایہہ وے کہ اوتھوں فارغ ہو گئے، کیونکہ ایتھے زیادہ ویٹ نہیں کرنا پیندا۔ ڈاکٹر کول تسیں جاندے او، پورے ٹائم تے تہاڈی واری آ جاندی۔ جیہڑا ٹائم تہانوں دتا ہوندا اے نا، جاندے ای تہاڈی واری آ جاندی، تہانوں بہت زیادہ ویٹ نہیں کرنا پیندا۔ بس جا کے مشین وچ اپنا ناں انٹر کردے او تے نال اپنا ڈیٹ آف برتھ پاندے او تے اوتھے جا کے بیٹھدے او، نال ای تہاڈی واری آ جاندی اے۔ بہرحال اوتھے ٹائم نہیں لگیا، پر اوتھے باہر مسجدِ ساجدین دے باہر میں کھڑی ساں، اینے سوہنے پھل کہ میرا دل کرے کہ میں ایہدا سارا ای توڑ لواں تے نال لے جاواں توڑ کے۔ تے اوہ کہندے نا، دل تو بچہ ہے جی، تھوڑا کچا ہے جی۔ تے انسان دے اندر ہر ویلے اک بچہ موجود ہوندا وے، جیہڑا اوہنوں کہندا رہندا بئی ایہہ شرارت کر لے تے ایہہ کر لے۔ تے اج میرا وی دل کر رہیا سی میں تاں توڑ لواں، بڑے خوبصورت پھل، کیونکہ پھلاں دا سیزن اے نا ایتھے۔ تے بس ایہی پھلاں۔ تے ہن بس اسیں ایتھے تھوڑا پوسٹ آفس تے کم سی، رکے آں۔ اس توں بعد اسیں جاواں گے گھر، اوتھے جا کے فیر اسیں کھاواں گے روٹی شوٹی تے فیر تہاڈے نال گل کراں گے۔ فی الحال اینا ای، تے فیر ملنے آں۔ اللہ حافظ تے رب راکھا۔